ہے کہ انہیں کو درخت نال باتتے جسم تے کوڑے بسائے گئے، اے بھی تو صدمہ ہے کہ تلے لٹاتے اتے چھلانگا لایا گئے تاکہ پسیاں ترٹ بنجن، اے بھی تو صدمہ ہے کہ نوٹھے دے نال بات کے چیرتے نو ٹکڑے کر دیتا گئے، اے بھی تو صدمہ ہے اکھی کر دیتا گئے۔ اے سارے صدمات اپنی جگہ دے اتے، لیکن صحابہ کرام دے اتے سب تو بڑا جرا صدمہ حضور اکرم فقط ان کے ساتھ وہ اب بھی ان کے ساتھ ہے، مد نظر رہے۔ انتہائی واجب الاحترام، نہایت ہی قابل قدر بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، اج دی پر وقار سالانہ تقریب تکمیل بخاری شریف کے اندر مخدوم العلماء مخلص با کمال مدیر جامعہ جناب حضرت عبداللہ اسد صاحب دی پر خلوص دعوت دے اتے حاضری دا شرف نصیب تھے۔ دعا ہے کہ خلاق عالم شرح صدر دے نال حق سچ بیان کرن دی توفیق عطا فرما۔ اللہ رب العزت دے لا ریب کلام قرآن مجید فرقان حمید دے وچوں سورۃ العصر دی تلاوت کیتی ہے۔ وقت دی نزاکت کو دیکھتے ہوئے انتہائی اختصار دے نال میں سورت دا ترجمہ مطلب مفہوم بیان کر کے اپنی گفتگو کو سمیٹن دی کوشش کرے سر۔ یہ سورت مبارکہ قرآن مجید دے اندر تقریباً 103 نمبر دے ہوتے ہیں، 14 دے کلمیں، 68 دے حروف ہیں۔ امام شافعی رحمت اللہ علیہ بہت بڑے فقیہ اور محدث گزرن، سب حضرات انہیں دینا تو واقف ہو۔ وہ فرمیدن کہ بالفرض اگر اللہ رب العزت پورا قرآن مجید نازل نہ فرماونا، بالفرض اگر اللہ رب العزت پورا قرآن مجید نازل نہ فرماونا، فقط یہ سورت مبارکہ نازل فرما چھوڑنا تو ان دے اندر رب نے کامیابی دے او اصول بیان فرما چھوڑے کہ جنہیں دے اتے عمل کر کے بندہ اپنی دنیا اور آخرت سنوار سکتے، انہیں اتے عمل کر کے انسان اپنی دنیا اور آخرت سنوار سکتے کہ ان دے اندر اللہ رب العزت نے کامیابی دے 4 اصول بیان فرما دیتے کہ اگر میں سورت مبارکہ دے شان نزول کو دیکھا تمہیں کو نظر آنے کہ کامیابی دے جرے 4 اصول ہیں، در حقیقت یہ 4 صدیقی صفات ہیں کہ جنہیں تے عمل کر کے بندہ اپنی دنیا آخرت بنا سکتے۔ شاہ عبد العزیز رحمت اللہ علیہ بہت بڑے عالم دین اور مفسر گزرے، انہیں تفسیر عزیزی دے اندر اس سورت مبارکہ دا شان نزول بڑے عجیب انداز دے نال بیان فرمائنے کہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جنن حضور دا کلمہ پڑھتے حلقہ بگوش اسلام تھے، کفار دے اندر کلبلی مچ گئی ہے کہ صدیق اکبر کوئی عام آدمی نہ ہن، مکہ دے بہت بڑے تاجر، انتہائی سنجیدہ آدمی، انہیں سوچے کہ اگر کوئی عام بندہ کلمہ پڑھے خدا کوئی اثر نہ تھی بنا، ابو بکر صدیق جیا بندہ اگر کلمہ پیا پڑھتے تمیاں ہنے دی وجہ دے نال بے بھی بہت سارے ویسن اور واقعاتاً انہیں تھیا کہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضور تو پچھے رہے آقا اور میری کیا ڈیوٹی ہے؟ ابو بکر جو میری ڈیوٹی اور تیری ڈیوٹی کیا مطلب؟ جو قرآن مجید نازل تھی چکے ہی تلاوت بھی کرو، دنیا کو تبلیغ بھی کرو۔ سیدنا صدیق اکبر صبح کو بن کے اپنی دکان دے اتے رہ کے سارا دی نازل شدہ قرآن مجید دی تلاوت بھی کرے دے رہ گئے، لوگیں کو دین دی دعوت بھی دے دے رہ گئے۔ شام دے ٹائم چھ جلیل القدر بندے جنہیں دا شمار اشرا مبشرہ کے اندر ہے، حضرت عثمان غنی جیاں بندہ انہیں دے اندر موجود، انہیں سارے بندے کو گھر کے حضور کی خدمت اقدس کے اندر حاضر تھی گئے کہ آقا اے آجتی میری سارے نیدی محنت کا نتیجہ ہے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی کلمہ پڑھن دی وجہ دے نال کفار کے اندر کھلبلی مچ گئی، ابو بکر صدیق دی وجہ دے نال ڈھیر سارے ویسن کوئی یہ جا طریقہ دا اپنا ہوا کہ ابو بکر صدیق کو
बिल्ला पुश्ते घर बन हो वापस अपने दीन ते घिरना हो कौन घिरना वे हाँ हाँ अब तो अबू बकर दस्या गया कि सैयदना सिद्दीक अकबर दा एक पुराना दोस्त है तिजारत का साथी भी है इन लोग उदे कौन भेदे हैं वो बंदा कौन है एक रिवायत के मुताबिक उदा ना अबुल अस्वद हा ई रिवायत के मुताबिक उदा ना अबुल असदैन हा उदे कौन बंदे ओ आंदे खुलासा कलाम सैयदना सिद्दीक अकबर दे कौन आते आखदे अबू बकर ताजर बनता है ताजर बनता अपना ताल्लुक उदे नाल रखे थे जदी वजह दे नाल उदी तिजारत को फायदा थीवे उदे नाल ताल्लुक जुड़े थे जदी वजह दे नाल तू दा कारोबार मजीद तरक्की कर वजे अबू बकर तू अपना ताल्लुक उदे नाल जोड़े हां तेरा कारोबार मक्का तो निकल के तुझे शहर तक पहुंचे हां अरब तो निकल के अजम तक पहुंचे हां मैं ता हैरान हां अबू बकर ते हूं बंदे दे नाल अपना नाता ते ताल्लुक जोड़ के थे कि जदी आमद तो पहले अब्बा फौत थी गए 6 साल रहा अम्मा फौत थी गई 8 साल रहे दादा फौत थी गए जब उस सक्के चाचे ने रिश्ता लेवर तो इनकार कर दिते अबू बकर अगर तू आके तू ते मैं जब कारोबार को छोड़ा उतई पिछते वाल जलू तू ते मैं बना तू जगह तू कारोबार दोबारा शुरू करो अबू बकर ये तू क्या करेंगे नऊजुबिल्ला तू ता नुकसान क्या करेंगे अपना नऊजुबिल्ला सैयदना सिद्दीक अकबर फरमाते कि मेरे दिल के अंदर ख्याल है मेरे दिल के अंदर ख्याल है मैं बंदे को आखा कि पागला जेही चीज के अंदर तू कामयाबी समझी खड़े कामयाबी हूँ चीज के अंदर हरगिज नहीं तू समझी खड़े कि कामयाबी ये है बंदे दे कोल पैसे की रेल फेल होवे कामयाबी ये है कि बंदा कारोबार के अंदर उरूज और तरक्की तो होवे तू समझते कि कामयाबी ये है कि बंदे दे अगो पिछो चलन वाले खादम ते नौकर होवे नहीं कामयाबी ई चीज के अंदर नहीं सैयदना सिद्दीक अकबर फरमाते मेरे दिल के अंदर ख्याल है कि मियां मैं कुछ समझावा कि कामयाबी ये है बंदे दा ईमान कामिल होवे कामयाबी ये है बंदे दे अमाल अच्छे होवे कामयाबी ये है बंदा दीन दी दावत देवे कामयाबी ये है ही रस्ते दे अंदर अगर कोई तकलीफ आ वजे बंदा उधर ते सब्र करे लेकिन मैं ये गाल दिल के अंदर सोची रहे उनको आखी नहीं क्यों वजह क्या है इज़ा खातबहुमुल जाहिलूना कालू सलामा जवाबे जाहिला खामोशी भाषत मैं सोचे इधर अंदर जिहालत मौजूद है मैं बहस की थी उल्टा जिहालत निकल से मेरे दिल के अंदर ख्याल था है पर मैं आख्या नहीं लेकिन अल्लाह रब्बुल इज्जत ने अबू बकर की ही सोच और ख्याल को आसमान तू कुरान बनाते भेज छोड़े बहुत बड़ा हजरत मसला हल थी गए शायद तुम्हारे के सारे जहन के अंदर ख्याल आंदा होसी कि मकाम सैयदना सिद्दीक अकबर का ज्यादा फारूक आजम का नहीं सिद्दीक अकबर का पहला नंबर लेकिन आज तक नहीं सुना कि अबू बकर बोले होवे ते रब ने कुरान बनाते भेजा होवे बावी तू घर के 27 मकामात तक कुरान मजीद के अंदर ऐसे हैं कि हजरत उमर जमीन ते बोले आसमान तो रब ने कुरान बनाते भेजा तफसील दा वक्त नहीं दिल के अंदर ख्याल आता आज तक ए नहीं से पढ़ा कि अबू बकर बोले तो कुरान बने आज पता चल गया उमर बोले तो कुरान पढ़ते सिद्दीक सोचे तो कुरान पढ़ते उमर बोले तो कुरान पढ़ते सिद्दीक सोचे तो कुरान पढ़ते अल्लाह रब्बुल इज्जत ने अबू बकर की सोच को आसमान तो कुरान बनाते भेजा वल अस्र इन्नल इंसान लफी खुस्र इल्ला लजीना आमनु व अमिलुस सालिहाति व तवासौ बिल हक व तवासौ बिस सब्र मैं रब ज़माने दी कसम चाहते खड़ा कदा अबू बकर सिद्दीक दी जरी सोच है ही सोच वाला बंदा कामयाब थी सकदे ई तो इलावा कोई सोच वाला कामयाब नहीं थी सकदा मैं सिद्दीक अकबर दी सोच जिवे है कि कामयाब हो है जदा ईमान कामिल होवे कामयाब हो है जदे अमाल अच्छे होवे कामयाब हो है जदे अच्छे कम दी दावत देवे कामयाब हो है जदा दीन दे रास्ते दे अंदर आवन वाली तकलीफ दे उत्ते सदमात दे उत्ते सब्र करे अबू बकर सिद्दीक ने दिल के अंदर सोचे रब ने कुरान बनाते भेज दिते कि मियां अबुल अस्वद की सोच वाला कदा कामयाब नहीं थी सकदा कामयाब
کھا دیے والعصر تفصیل دا وقت نہیں کہ وقت بھی اثر دا ہو چکے وقت بھی اثر دا علماء تو سنتے ہو سو کہیں لفظ جا کئی تفسیر ہیں طلباء کرام اپنے اساتذہ تو درس کے اندر انہیں مفاہیم سمجھتے ہو سن والعصر دا ایک مطلب پورا زمانہ مراد ہے اور ہوندہ میں ہے کہ بندہ جہی چیز دی قسم کھانے نا در حقیقت بندہ ہو کو گواہ پیا بنے نہ ہو مثال دے طور تے قسم کھانے ہیں نا کہ اللہ دی قسم میں ایک کم نہیں کیتا انہا مطلب یہ ہے کہ رب گواہ ہے جو میں ایک کم نہیں کیتا اللہ رب العزت نے زمانے کو ایک گواہ بنائے والعصر ان الانسان لفی خسر میں رب زمانے کو گواہ بناتے بھی آقدہ ہوتا نہیں شروع دا زمانہ گواہ ہے فرمائے پورا زمانہ گواہ حضرت آدم تو گھر کے آج تک دیکھو جا کامیاب کون ہے ناکام کون ہے کامیاب ہمیشہ اہت ہے جا ایمان و آمال تہا جناب الاسود والی سوچ کی دیکھ رہا نہ پہلے کامیاب ہاں نہ بات کے اندر کامیاب چیز ہے اور بعض مفسرین نے لکھے کہ اثر تو مراد اثر دا وقت ہے اور اثر دا وقت اتنا قیمتی ہے کہ احادیث کے اندر آدھے کہ جرے بندے دی اثر دی نماز رہ بنجے نا کانما بوتیرا اہلوہ و مالوہ انہا سب کچھ جی میں کھسیج گیا ہوئے تے کلے دا کلہ بچہ کھڑا ہوئے سب کچھ کھسیج گیا ہوئے کلے دا کلہ بچہ کھڑا ہوئے اور سادہ عام دستور ہے کہ اساں جلے کوئی گال کئی بندے کو سمجھاؤں نا تے وہ کو سمجھ نہ پہ آدھی ہوئے اساں آدھے ہیں کہ میاں اے ہون وقت جرا ہے اے وقت یاد رکھے یہ ٹائم تے کوئی یاد آسے اور ابو الاسود تے سیدنا صدیق اکبر دی جلے گال چلتی بھی ہے نا میں کتاب دندر پڑھے وہ اثر دا وقت ہے وہ اثر دا وقت رہا رب نے ہو اثر کو گواہ بنائے والعصر ابو الاسود ہی وقت کو یاد رکھی ایتے کوئی وقت یاد آسے کہ کامیاب کون رہا ناکام کون رہا والعصر رب نے فرمائے یہ وقت یاد رکھی جلے تیری دنیا دی اک بنتی سے تک ول پتہ لگ سے کامیاب کون رہا ناکام کون رہا جلے تک رشتہ دار چاہتے قبر کے اندر سٹے سے پتہ چل سے کامیاب کون رہا ناکام کون رہا جلے حساب و کتاب پستے فرشتے آکے تک ملا دے سے تک پتہ چل سے کامیاب کون رہا ناکام کون رہا جلے اللہ رب العزت کی طرف حکم تھیدا بھی ہو سے کیا فرشو لہو من النار انہی قبر کے اندر جہنم دا بسترہ بچارے البسوہ من النار ایکو جہنم دا لباس پمارے افتحو لہو بابا من النار انہی قبر کے اندر جہنم دی کھڑکی کھول دے تک فل پتہ چل سے کامیاب کون رہا ناکام کون رہا کل قیامت والے نہیں چلے پوری کائنات اٹھی تھے رب دے حضور پیش تھی سے تک پتہ چل سے کامیاب کون رہا ناکام کون رہا چلے اللہ رب العزت کے سامنے ایک ایک اعمال تلنا بھی ہو سے تک پتہ چل سے کامیاب کون رہا ناکام کون رہا چلے اعمال نامے تقسیم پہ تھی جو حسن کئی کو سجے ہفتے اندر پیا ملتا ہو سے کئی کو کھپے ہفتے اندر پیا ملتا ہو سے پتہ چل سے کامیاب کون رہا ناکام کون رہا چلے پل صراط تو گزرنا پہ سے لوگ نتیج کٹیتے جہنم کے اندر ڈھادے پہ ہو سے تک پتہ چل سے کامیاب کون رہا ناکام کون رہا چلے ابو بکر صدیق اپنا پورا لشکر گھن کے جنت کے دروازے تے کھڑا ہو سے اور سچیدہ کھڑا ہو سے کہ ہم دروازہ کھڑا سنے دے ابو بکر آ میرے وچو جنت داخل تھی یہ وقت پتہ چل سے کامیاب کون رہا ناکام کون رہا رب نے قسم کھاتے آکے والعصر ان الانسان لفی خسر میں رب عصر دی قسم کھاتے آکدا میں رب ہی وقت دی قسم کھاتے آکدا میں رب زمانے دی قسم کھاتے آکدا میں حضور دے زمانے دی قسم کھاتے آکدا ابو الاسود دی سوچ والا پہلے ہی ناکام ہا ہوڑی ناکام ہے ایمان والی سوچ والا پہلے بھی کامیاب ہا ہوڑی کامیاب ہے اِلَّا الَّذِينَ آمَنُوا انسان تو مراد ایک تفسیر دے مطابق وہ ابو الاسدین یا ابو الاسد اور بھی تفسیر دے مطابق ہر انسان ناکام ہے ہاں کامیابی حاصل کرنا چاہتے بلو کو اگلے 4 کم کرنے پسند پہلا کم اِلَّا الَّذِينَ آمَنُوا ایمان کامل ہوئے
इल्लल्लज़ीना आमनु ईमान कामिल। सैयदना सिद्दीक अकबर का ईमान कितना है? हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक मौके पे फरमाए कि लौ वुज़िना ईमानु अबी बकर बिजमीइल उम्मती ला रज्जहा, कि अगर अल्लाह रब्बुल इज्जत एक तकड़ी के तराजू बनावें उधे पलड़े दे अंदर अंबिया तो बगैर बाकी तमाम लोगों दे ईमान को रखन, दूजे पलड़े दे अंदर अबू बकर सिद्दीक दे ईमान को रखन, ला रज्जहा, अबू बकर सिद्दीक दे ईमान वाला पलड़ा भारी हो से। अल बिदाया वन निहाया मशहूर किताबें उलमाए किराम तकरीबन पढ़े लिखे लोग बैठो वाकिफ हो किन्हें लिखी पढ़ी भी हो सी। अल बिदाया वन निहाया के अंदर है कि हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम चाश्त दा वक़्त हरम मक्का दे अंदर काबतुल्लाह दे सामने मौजूद अबू जहल आंदे। अबू जहल ने आते आके कि आज कोई नवी गाल? नबी सी फरमाए हाँ, रात अल्लाह रब्बुल इज्जत ने मेरे को मेराज कर। ईदा तज़किरा हाली तक सहाबा के सामने नहीं किया। सब तो पहले हुजूर ने अबू जहल को दसाए। हो सकते कि ए मेरा मकाम और हैसियत देखते कलमा पढ़ गिने जहन्नम तो बच पोगे। नबी सी दी सोच है। अबू जहल ने पूछे कित्था गया वे? बैतुल मुकद्दस। हूँ वक़्त जरी तरतीब नाल लोग सफर करेंगे पैदल उठे थे घोड़े थे, बैतुल मुकद्दस दा सफर तकरीबन 2 महीने दा बनता। रात गए हुण सारे सामने बैठे वे जी। अबू जहल ने आके मेरे हथे गाल आ गई है, मैं लोगों को इकट्ठा कर रहा सारे मजमे के सामने दावा करे सो। हुजूर ने फरमाया हाँ जरूर करे सो, हाँ जरूर दावा करे सा, लोगों के सामने नसे सा। अबू जहल दौड़े लोगों को इकट्ठा करेंदा बदे सामने सैयदना सिद्दीक अकबर मौजूद हैं, सामने सैयदना सिद्दीक अकबर मौजूद हैं। वन चाहते अबू बकर, मेरी गाल पे तवज्जो करे, अबू बकर ए दसा अगर कोई बंदा ए आके जो मैं रात इथों कर गया बैतुल मुकद्दस भला मैं राती रात वापस आ गया, ए दसा तेरा दिमाग मने दे, तेरा दिमाग मने दे। अकीदे दे हवाले ना एक गाल सुनाए कि नबूवत भी अल्लाह दा इंतखाब होंदे, हर नबी दी तस्दीक वास्ते सिद्दीक भी रब आप चुनते भी हैं। हर नबी दी तस्दीक वास्ते सिद्दीक भी रब आप चुनते भी हैं। और सिद्दीक नबूवत दे कमालात दा अक्स होंदे। और नबी दे तसव्वुर च कोई गलती नहीं होंदी, सिद्दीक दे तसव्वुर च कोई गलती नहीं रखेंदे। नबी दे तसव्वुर दे अंदर कोई गलती नहीं होंदी। अल्लाह रब्बुल इज्जत नबी तू कोई ऐसी गाल नहीं करवे दे जरी कल को अकीदे दे लिहाज दे नाल परेशानी दा बायस ते सबब बन वंजे। इवे सिद्दीक तू भी अल्लाह रब्बुल इज्जत ऐसा काम नहीं करवे दे जरा कल को परेशानी दा बायस बन वंजे। सैयदना सिद्दीक अकबर ने जरा हूँ वक़्त जुमला बोले, फरमाने गाल ए नहीं कि बंदा बैतुल मुकद्दस जो थी है, देखना ए है जो इतना बड़ा दावा करने वाला कौन है। देखना ए है जो इतना बड़ा दावा करने वाला कौन है। कीता कहे दावा हूँ तो बाद फैसला थी से मेरी गाल ते तवज्जो कर रहे हूँ वक़्त अबू जहल ने आके जो तेरे यार का ये दावा है, हूँ वक़्त अबू बकर सिद्दीक दे जुमले सुनो और दिल दे कन्ने दे नाल सुनो। सैयदना सिद्दीक अकबर को अबू जहल ने फकत इतना आचाहा जब तेरा यार आते मैं बैतुल मुकद्दस तक गया, लेकिन सैयदना सिद्दीक अकबर क्या पे फरमाते कि अबू जहल अगर हुजूर का दावा है, आका अगर ई फरमावे ना मैं रात बैतुल मुकद्दस गया, ई फरमावे ना बैतुल मुकद्दस तो आसमाने ते गया, इतना फरमावे ना आसमाने तो सिदरतुल मुंतहा ते गया, सिदरतुल मुंतहा तो मैं अर्शे मुअल्ला तक गया। अबू बकर सिद्दीक दा ईमान है, तेरी ते मेरी सोच नाक़िस थी सकती है, तेरे ते मेरे तसव्वुर के अंदर गलती थी सकती है, तेरी ते मेरी अक्ल नाक़िस थी सकती है, तेरी ते मेरी सोच के अंदर कभी कमी थी सकती है, हुजूर के फरमान के अंदर जर्रा
الا الذین آمنوا. سیدنا صدیق اکبر دا ایمان اتنا کاملہ بڑا انتہائی خوبصورت موضوع ہے، لیکن وقت دے دامن دے اندر جگہ نہیں، وگرنہ میں تفصیل دے نال کھولتے بیان کرنا ایویں ایک آیت دی تشریح مختصر کرنا ویسا. وعامل الصالحات، دوسری چیز فرمائے صدیقی صفت اعمال اچھے ہوں، اعمال اچھے ہوں. مشکات شریف کے اندر حدیث ہے، یہ علماء دا مجمع سب حضرات نے پڑھی اسے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تو روایت ہے، حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ مجمع دے اندر پوچھا، صحابہ دے مجمع دے اندر، آج کوئی ایسا بندہ ہے جرا روزے دار ہوئے؟ سیدنا صدیق اکبر کھڑے تھے کہ حضور میں کو روزہ ہے. کوئی ایسا بندہ ہے جاج کئی بھوکے کو کھانا کھوایا ہوئے؟ صدیق اکبر کھڑے تھی کہ آقا ایکم بھی میں کیتے. حضور نے پوچھے کوئی ایسا بندہ ہے جب بیمار کی عیادت کیتی ہوئے؟ صدیق اکبر کھڑے تھی کہ آقا آج میں عیادت کیتی ہے. کوئی ایسا بندہ ہے جرا جنازے دے پچھو ٹوریا ہوئے؟ صدیق اکبر کھڑے تھی کہ آقا میں جنازہ پڑھتے مجھے پچھو ٹوریا. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمائے کہ ابو بکر انہیں میں کو رب دی طرف آمن والا فرشتہ نے ساتھ میں دا پہ ای مجمع دے اندر ایک بندہ ایسا بیٹھے جنہیں 4 کم کرتے آیا بیٹھے. اللہ رب العزت پہ فرمائے دیں او بندے کو نسانو کہ او بندہ پکا جنتی ہے. وعامل الصالحات یہ وجہ ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے جلے لوگے تذکرہ کیتا کہ مقام کیدا سیاد ہے. سیدنا عمر بن خطاب غصے سے تیشتے انتر آگے وہ وقت سیدنا عمر بن خطاب نے فرمایا کہ لوگوں جلے سیدنا صدیق اکبر وہ رات کے اندر جری رات ہجرت کی تھی محبوب کو گھنٹے کٹھے ٹورے. صدیق اکبر کئی میرے پچھو آوے دے ہیں تاکہ پچھو آتے کوئی حملہ نہ کر دے وے. کئی میرے سامنے آوے دے ہیں کوئی بندہ سامنے محبوب کی گھات کے اندر نہ بیٹھا ہوئے. چلے حضور کو اپنے موٹے تو چاہتے غار تک پچھائے. رات کے ٹائم غار دی آپ صفائی کی دیئے سبیر کو حضور دی آنکھیں کھل لیے اندھیرا جو ختم تھے. آقا نے پوچھے ابو بکر تیرے کپڑے کتے تیرا قمیص تے لباس کتے؟ آقا سوراخ موجود ہیں میں پھاڑ کے سوراخیں کو بند کر دیتے. ایک سوراخ جرا رہ گئے مجھے اتے ایڑی رکھی بیٹھا. حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے کٹے ہی انداز دے رات جری ابو بکر صدیق دی اور رات گزریے عمر ابن خطاب جا سایہ نیکا وہ ایک رات کا مقابلہ نہیں کر سکتا. وعامل الصالحات وتواصوا بالحق. صدیقی تیجی صفت دین دی تبلیغ اور دعوت. دین دی تبلیغ اور دعوت. حیات الصحابہ کتابیں مشہور کتابیں ان کے اندر میں ایک واقعہ پڑھے کہ تقریباً 78 افراد مسلمان تھی چکے ہیں دار ارقم دے اندر موجود ہے. سیدنا صدیق اکبر کھڑے تھی گن آقا اجازت مرحمت فرماؤ ہا جو اساں ونیوں کھلے عام لوگیں کو دین دی دعوت دیں. حضور نے فرمایا حالی حکم نہیں صبر کو. آقا اگر حق دے ہیں بل اجازت مرحمت فرماؤ تاکہ بنیوں اساں دین دی دعوت دیو. جلے اسرار ود گئے صحابہ دا مجمع بھی نالے صرف 38 افراد مسلمان. 38 افراد سیدنا صدیق اکبر نے سب تو پہلے کعبۃ اللہ دے اندر کھڑ کے دین دی جلے دعوت دینا شروع کی دیئے. سیدنا صدیق اکبر نے سب تو پہلے جلے دین دی دعوت کا اعلان کیتے. لوگ ہر طرف تو حملہ کر دیتے. سیدنا صدیق اکبر بے ہوشی دے عالم دے اندر تلے پھٹن اے نک دی ہڈی بھی ٹوٹ گئی ہے. بے ہوشی دے عالم دے اندر انہیں دا خاندان بنو تیم دے افراد آتے سیدنا صدیق اکبر کو ایک کپڑے دے اندر پا کے گھر چاہتے گئے واپس آتے کعبۃ اللہ دے اندر اعلان کرتے آکے رہے کہ نظریات تا اختلاف ضرور ہو سے عقائد تا اختلاف ضرور ہو سے سوچ تا اختلاف ضرور ہو سے پر ابو بکر سر خاندان دا فرد ہے. ابو بکر تے وقت آ گیا اسا فلان والے سردار کو قتل کرتے رکھ رسول. سیدنا صدیق اکبر دے نال انہیں دی اماں دوائی چاہتے بیٹھی ہے تھی کھیر دا پیالہ چاہتے بیٹھی ہے تھی ہوش نہیں پیاں دا. چلے بڑی دیر تو بعد
شوائے ارد گرد مجمع لگا کھڑے سارے لوگ پریشانی دے عالم کے اندر پتہ نہیں کیا بن سے سیدنا صدیق اکبر نے انہیں آنکھ جو کھولیے اما آتی ہے ابو بکر ایک دوائی ہے ایک کھیر کا پیالہ ہے پی کے کرتے بڑا برا وقت ہے مشکل وقت ہے سب تو پہلا وہ وقت ابو بکر صدیق نے جو جملہ بولا فرمایا ہمیں ما بالو حبی رسول اللہ پہلے میں تو حضور کا حال کا سناؤ سب تو پہلے میں تو حضور کا حال کا سناؤ فاطمہ بنت خطاب ہوں وقت حضرت عمر دی بھیڑ مسلمان تھی چکے ہیں انہیں کچھ ایسا آکھا گئے وہ گن پتہ کر رہے ہیں دسینے حضور خیریت و عافیت دینا ابو بکر ہونتا دوائی پی گنو نہیں جب تک حضور کو دیکھ سانا ہوں وقت تک میں کو تسلی نہ تھی سے جب تک آقا دا دیدار نہ کرے سا ہوں وقت تک تسلی نہ تھی سے انہیں دیہ کو موڑے تو اممہ نے پکڑے اوچے موڑے تو حضرت عمر ابن خطاب دی بھیڑ فاطمہ بنت خطاب نے پکڑے گھنتے گھن حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی محفل کے اندر آقا نے کھڑے تھی تھے ابو بکر صدیق نے استقبال کی تھے استقبال کرن تو بعد انہیں دی پیشانی دا بوسا کی تھے بوسے بھی گھنتے بیٹھے حضور روڈے بھی کرن سیدنا صدیق اکبر کو چلے اٹھائی ملا دیتا گئے اممہ بلا تبائی چاہتے آگئے ابو بکر مہربانی کرو پہلے تو بحال دیتے سے حضور خیریت دے ڈالیں تو کوئی تسلی نہیں تھی آتے آوے میں زیارت کرے سا اور زیارت کر کے دیئے وے ہنتے دوائی ہے اپنے زخمے دا خیال کرو اپنے دکھ دا خیال کرو اپنی تکلیف دا خیال کرو وہ وقت چہا صدیق اکبر نے جواب دیتا وہ کچھ شاعر نے بڑے عجیب انداز دینا رکھے کہ لوگوں ابو بکر نے فرمایا مریضان محبت کو فقط دیدار کافی ہے ہزاروں طب کے نصفوں سے نگاہ یار کافی ہے سیدنا صدیق اکبر کو تسلی تھی لیکن اگلی گال بڑی سنن دیئے کہ وہ وقت حضور کو سیدنا صدیق اکبر نے عرض کیتے کیا کہا میری اماں دا بڑا احسان ہے جو اماں میں کو گھنتے توارے تک یہ حضور ہی احسان دا بدلہ میں ای دینا چاہنا جو تساں دعا منگو میری اماں کو اسلام دی دولت ملے حضور نے دعا منگی انہیں دی اماں کو اسلام دی دولت مل گئی اور سنا ہے اوہا رات ہے علماء تو سن دے ہو سنا کہ ایک شخصیت ایسی ہے کہ جنہیں کو حضور نے اسلام دی عزت وستے کعبہ دا خلاف پکڑتے منگے کعبہ دا خلاف پکڑتے منگے وہ کون ہن عمر ابن خطاب ہی وجہ تو علماء آخدن سارے مرید بنتے ہیں عمر مراد بنتے ہیں لیکن آجے فقیر تو آکو نسے دے عمر ابن خطاب دا اسلام ابو بکر صدیق دی قربانی دا نتیجہ ہے عمر ابن خطاب دا اسلام ابو بکر صدیق دی قربانی دا نتیجہ ہے کہ وہ رات ہے کہ جنہاں ابو بکر صدیق دے ہوتے اے ظلم و ستم تھیا حضور رات دے وقت گئے کعبۃ اللہ دا خلاف پکڑتے رب تو دعا بیٹھے مانگتے اللہم اعز الاسلام بی عمر ابن الخطاب او بی عمر ابن الحشام اے اللہ ابو بکر صدیق کلہ دکھ برداشت نہیں کر سکتا تکلیفہ برداشت نہیں کر سکتا صدمات برداشت نہیں کر سکتا اے اللہ عمر ابن خطاب کو اسلام دی عزت بناتے ہوئے یہ وجہ ہے حضور دی دعا لگی بھی ہے ابو بکر صدیق دی قربانی لگی بھی ہے جرا تلوار چاہتے نبی صلی اللہ علیہ وسلم کو شہید کرنے واسطے بھی آدھا اللہ رب العزت نے دل ای انداز دے نال پھیرے وہ کلمہ پڑھتے اسلام دی عزت بن گئے فتواصوا بالحق میں عرض کرنا پیا ہم تریجی صدیقی صفت دین دی دعوت اور ان دعوت دیمن دے اندر ابو بکر صدیق نے حق ادا کر دیتے ابو بکر صدیق نے حق ادا کر دیتے اور آخری صفت وتواصوا بالصبر تکلیفاں ہمیں صدمات ہمیں ہوں دے اتے صبر کریں تکلیفیں اور صدمات دے اتے صبر اور جیسا صبر ابو بکر صدیق نے کیتے کمال کیتے ابو بکر صدیق صحابہ ہوتے بڑے بڑے صدمات ہیں یہ بھی صدمہ ہے کہ علاقہ بدر کر دیتا گئے یہ بھی صدمہ ہے
کاروبار خس کی جاگے صدمے پیسہ خس کی جاگے صدمے کہ ہنے دے جسم دے اتے ظلم و ستم کیتے گئے کوڑے وسائے گئے اے بھی صدمے کہ ہنے کو تپتی ریت دے اتے لٹا کے سینے دے پتھر رکھ لیتے گئے صدمے کہ گل دے اندر رسی پاتے ہنے کو گھیلیا گئے اے بھی تو صدمے کہ ہنے کو درخت نال باتتے جسم تے کوڑے وسائے گئے اے بھی تو صدمے کہ تلے لٹاتے اتے چھلانگا لایا گئے تاکہ پسیاں ترٹ بنجن اے بھی تو صدمے کہ دوٹھے دے نال بات کے چیرتے دے ٹکڑے کر دیتا گئے اے بھی تو صدمے اکھی کر دیتا گئے اے سارے صدمات اپنی جگہ دے اتے لیکن صحابہ کرام دے اتے سب تو بڑا جرا صدمہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی جدائی دا صدمہ جدائی دا صدمہ صحابہ کرام آتے کہ قد ازلم المدینہ محبوب جدا تھے سکو مدینہ دے اندر انتھارا نظر تھا محبوب جدا تھے ہر آدمی بے چین ہا محبوب جدا تھے کیفیت ہے مدینہ تو بہر بندہ کرے بکریاں کھڑا چلے دے حضور کی رخصتی دی اطلاع ملی ہے ہاتھ چاہتے اکھی نے اتے رکھ کے آکھ دے اللہم جعلنی سریرہ اے اللہ مدینہ بے دے ہسے آقا کا دیدار تھی نہا مدینہ بے دے ہسے حضور کی زیارت تھی دی ہے مدینہ بے دے ہسے آقا کو ریکھ دے ہسے اور آنکھ ہوئے حضور نظر نہ ہوئے مدینہ ہوئے مدینہ دی رونق نظر نہ ہوئے ربا برداشت نہیں تھی نا اللہم جعلنی سریرہ اے اللہ میری آنکھ کا ڈگر یونی نوی جنر کھولا سامنے حضور تا چہرہ ہوئے اتنا بڑا صدمات حضرت عمر ابن خطاب جیا جلالی بندہ تلوار چاہتے کھڑے دیا آدھے کے لوگوں اگر کہیں آکا حضور رخصت تھی گئے فضل ابن عنو کا ہوں میں انہی گردن کلن کرتے رکھ رہے سا سیدنا صدیق اکبر ہی صدمے تو تے چار ابو بکر صدیق آمد حضور تے گھر کے اندر داخل تھے ابو بکر صدیق محبوب تے گھر کے اندر جو پہنچے حضور تے چہرے انور تو کپڑا ہٹاتے جرا پہلا جملہ بولے نے کہ تحیوم مجدہ محبوب چلے دنیا تے آئے ہوئے تو اکو تمامن دی ضرورت نہ ہے پاکیزہ ہوئے آج دنیا تو ویدے پہ بے پاکیزہ ہوئے پہ وہ وقت روانہ تھے بہر مجمع دے انتر بن کے ابو بکر صدیق نے عمر ابن خطاب نہ قمیص پکڑ کے جھٹکا رہتے تلے ملاتے وہ وقت امت کو سنبھالے جنے انداز دینا بلکہ ہی تو وٹ کے آکھا ابو بکر صدیق نے وہ وقت امت دے ایمان کو سنبھالے ابو بکر صدیق نے چلے سنبھال کی دے لوگے کو آکے لوگوں من کانا یعبد محمدن فإن محمدن قدمات من کانا یعبد اللہ فإن اللہ حی اللہ جمعون جرے حضور دی عبادت کرے دے ہمیں آقا رخصت کی گئے جرے رب دی عبادت کرے دے ہمیں رب زندہ ہے رب دے کرا موت نہیں آمنی میاں چلے ای انداز دے نال حضرت سیدنا صدیق اکبر نے سنبھالے مجمع دے وچوں حضرت علی المرتضی کھڑے تھے وہ وقت تاریخی جملہ بولے یا ابا بکر انت قاما مقام الانبیاء یا ابا بکر انت قاما مقام الانبیاء ابو بکر نبی تنبے پر استقامت اوے نہیں کھئیے وے جی میں نبی دے اندر ہوں دیئے ابو بکر نبی تنبے پر صبر اوے نہیں کھئے وے جی میں نبی دے اندر ہوں دے سیدنا صدیق اکبر نے وہ وقت صبر دکھاتے پوری دنیا کو رسایا کہ دنیا والوں صدیقی صفاتیں ہیں ایمان کامل ہوئے صدیقی صفاتیں ہیں اعمال اچھے ہوئے صدیقی صفاتیں ہیں دین کی دعوت لو صدیقی صفاتیں ہیں صدمات جتنے آویں صبر کر گنو جرا ایک صفات اپنا گن سے کل قیامت والے نہیں ابو بکر صدیق نے جھنڈے تلے جنت چوسے اگر اتنا بڑا صفات ہیں ابو بکر صدیق دے اندر رب نے عظمتہ جتنا تقسیم کیتے نبوت تو علاوہ میری گاز پہ توجہ کریں نبوت تو علاوہ رب نے جتنا عظمتہ تقسیم کیتے انہیں دے بچوں سب تو پہلے حصہ ابو بکر صدیق جتنا عظمتہ تقسیم کیتے رب نے اگر عظمت نے بڑی ہے 1,44,000 کو 1,44,000 کو انہیں دے بچوں پہلا مقام ابو بکر صدیق کو ملے اللہ رب العزت نے اگر عظمت نے بڑی ہے 10,000 کو فتح مکہ دے موقع تے اللہ رب العزت نے انہیں 10,000 دے بچوں سب تو پہلا مرتبہ ابو بکر صدیق کو لیتے اگر اللہ رب العزت نے عظمت نے بڑی ہے بیعت رضوان دے موقع تے 1400 کو انہیں دے
وچوں سب تو پہلا مقام اللہ رب العزت نے ابو بکر صدیق کو دیتے اگر اللہ رب العزت نے عظمت دیونی ہے عظمت دیونی ہے 1000 کو غزوہ احد کے اندر سب تو پہلا مقام ابو بکر صدیق کو دیتے اگر اللہ رب العزت نے عظمت دیونی ہے غزوہ بدر کے اندر 313 کو اللہ رب العزت نے سب تو پہلا مقام ابو بکر صدیق کو دیتے اگر اللہ رب العزت نے عظمت دیونی ہے السابقون الاولون دے وچوں 40 افراد کو انہیں دے وچوں سب تو پہلا مقام ابو بکر صدیق کو ملے اللہ رب العزت نے اگر عظمت دیونی ہے 10 افراد کو 10 افراد کا حصہ انہیں دے وچوں 10 مبشرہ دے وچوں سب تو پہلا مقام ابو بکر صدیق کو دیتے اگر اللہ رب العزت نے خلافت راستہ والی عظمت 4 بندے کو دیونی ہے سب تو پہلا مقام ابو بکر صدیق کو دیتے اگر اللہ رب العزت نے عظمت دیونی ہے 2 افراد کو 2 افراد حضور نے فرمایا کہ لوگوں لی وزیرانے من اہل السماء و وزیرانے من اہل الارض کہ میرے 2 وزیر آسمانے دے اتے جبرائیل تے میکائیل میرے 2 وزیر زمین تے اتے ابو بکر تے عمر اللہ رب العزت نے 2 کو عظمت دیونی ہے پہلا مقام ابو بکر صدیق کو دیتے اگر عظمت دا مقام ایک موجود ہے عظمت ایک سیٹ موجود ہے عظمت کی ایک سیٹ موجود ہے اور سیٹ کیا ہے آقا دنیا کو چھوڑتے رخصت پہ تھی دے مسلح دوتے ایک بندہ آ سکتا آقا نے حکم فرمائے مرو ابا بکر فلیسلی بالناس کہ لوگوں ابو بکر کو آکھو نماز پڑھاوے انا فیاب اللہ والمؤمنون اللہ ابا بکر میں بھی آکھدا اس سیٹ تے لائے ابو بکر صدیق میں بھی آکھدا اللہ بھی آکھدے اس سیٹ تے لائے ابو بکر صدیق مومنین بھی آکھدے اس سیٹ تے سب تو بڑا مستحق ابو بکر صدیق میاں جب رب اتنا عظمتہ دے وے مجھے پیچھو ٹر دیکھ اللہ رب العزت دے کو مقام کرے دے تو ہے کہ اللہ رب العزت ساکو بھی انہیں 4 صفات دینا متصف فرما کے ساری بھی دنیا آخرت اچھی فرما چھوڑے وما علینا الا البلاغ المبین.